ہاں اللہ دمادی سوہنا ہی بہویں اللہ دمادی سوہنا ہی بہویں. ہوں اگلی گل سناؤں تو بعد مینوں انہاں بزرگاں دسنا ہے کہ یار تو اگا سنا یا ایں جو جا انہاں دسنا کیونکہ تہاڈی کیفیت نے سبحان اللہ دے ذریعے انہاں پیغام دینا ہے انہاں کو مینوں پیغام دے دینا ہے کہ تو اگا کوئی سنا یا جا. ہوں اگلی گل سنن تو بعد ہاں اللہ دمادی سوہنا ہی بہویں عرشاں دا راہی سوہنا ہی بہویں اللہ دمادی. ساڈے ایک عظیم خطیب گزرے حضرت مولانا ذوال قاسمی رحمت اللہ علیہ. تساں سنے ہوسے نے نام ہی سنیا ہوسی تے وہ پنجابی دی گل کردے ہاں دھیان میں ذرا تصورات دی دنیا چ گل کرن لگا او میں ذرا جبرائیل کول پوچھن لگا وا ذرا آمنہ دے لال دے بارے دس تے میں بھی تصورات چھوٹی جی گل کرن لگا مڑ کا شعر سنانا. معراج دی رات تمام انبیاء مسجد اقصی دے اندر موجود حضرت آدم علیہ الصلوۃ والسلام ابراہیم علیہ الصلوۃ والسلام نو پتہ کی آدے پہ ابراہیم جی او یوسف نو تے ویکھو یار ایویں نہیں ناراض نہ ہو گیا میں تواڈے بارے انج کوئی نہیں سنیا میں اندے الٹ سنیا ہویا بس اس تو لیول اتنا زیادہ ہیٹھ نہ آ موسیٰ علیہ الصلوۃ والسلام عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو آ دین عیسیٰ جی او یوسف نو تے ویکھو سارے نبی یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن دے تذکرے پہ کرندے نے آمنہ دے لال تشریف لے آئے یار این وقت چراغ چلے اندھیرے والا کام ہوئے میں سارا ڈرامہ کو زور لواندا رہا تے تساں چپ کر کے بیٹھے رہو تساں میرے قابل صد احترام بزرگ ہی نے لیکن تہاڈی بھی ذمہ داری بن گئی چھوٹے برادری حوصلہ افزائی کرنا محبت نال سنیا. یوسف علیہ الصلوۃ والسلام اپنی انگشت مبارک استادی اپنی انگشت مبارک اپنے دندان مبارک دے اندر انج رکھ کے تے ٹٹی کی لا کے آمنہ دے لال نو دے دے خدا دا نہ ایتھے شعر سنیا ہے تو جویں پنجابی چاہندے نے شعر دا جویں مول بندا ہوئے مول پویا ہاں اللہ دمادی سوہنا ہی بہویں عرشاں دا راہی سوہنا ہی بہویں اللہ دمادی جدوں دید ہوئی چاہے باہر پردی جدوں دید ہوئی چاہے باہر پردی گردن پہ چھٹ گئی شاہ مصر او گردن پہ چھٹ گئی شاہ مصر دی گردن پہ چھٹ گئی شاہ مصر دی آواز آئی سوہنا ہی بہویں آواز آئی سوہنا ہی بہویں عرشاں دا راہی سوہنا ہی بہویں اللہ دمادی سوہنا ہی بہویں اللہ دمادی. مدنی نے اپنی جدوں زلف کھولی مدنی نے اپنی جدوں زلف کھولی مدنی نے اپنی جدوں زلف کھولی چپ بن کے صبح ہو انج رات بولی. کتے سونے مولد بیٹھے ہوئے ذرا اینج اپنی نگاہاں اٹھا کے نظر اٹھا کے ذرا رات کا نظارہ کرو نا رات کو پوچھو رات ہو تیرے نال کرنی ایک بات بھئی آ جڑا شعر پڑھدا پے ایویں اللہ جاندا اگوں رات جواب دینا اس شعر علی ہولا پڑھیا گل ان دے نال وی اچھی ہے شعر سنن تو بعد فیصلہ تو صاف کرے ہاں مدنی نے اپنی جدوں زلف کھولی چپ بن کے صبح ہو انج رات بولی چپ بن کے صبح ہو انج رات بولی میری کیا ہے سیاہی سوہنا ہی بہویں میری کیا ہے سیاہی سوہنا ہی بہویں عرشاں دا راہی سوہنا ہی بہویں اللہ دمادی سوہنا ہی بہویں اللہ دمادی سوہنا ہی بہویں قربان لگتے سر کے غلامے قربان لگتے سر کے غلامے نالین چمنا خود آپ تانے نالین چمنا خود آپ تانے دے وچن گواہی سوہنا ہی بہویں دے وچن گواہی
میرے بھائی حسنین صاحب آخر جاندے جاندے کربلا دے شہزادے دی گل کریندے پیا تے میں تساں حضرات دی کیفیت ویدا پیا میں آخدا پہ خدا نخواستہ کوئی دوجے یاراں وچوں ایدے آ کے نال قد دے کھڑوتا ہو وہ انکار کے کان لا کے دی اتنی بڑی صحابہ کرندے ودیاں حضور دے گھرانے دی گل آئی تے نندی آواز سونی آندی بھی آئی کدی سانو صبح پیغام اور لمحہ نہ دے کہ یار نند وچ اہل بیت دا کوئی رنگ ویکھے تے میں ہن اگلا نا لگا پورا شعر کو نہیں پڑھنا ایویں ادھی لائن تے اس تو بعد تساں دسنا ہے اللہ دا شکر ہے اساں اہل بیت نو منن والے ہیں اساں صحابہ نو منن والے بس تو دسنا تو محبت نال دسنا اچھی آواز ہے حسین و حسن دا ہے پاک نانا حسین و حسن دا ہے پاک نانا کی کرنا حافظ جگدا یارانا کی کرنا قاسم جگدا یارانا کیوں کیونکہ کوئی انج دا نازی سونا ای